پیغمبر دی نصیحت قرآن نال، پیغمبر دی وصیت قرآن نال، پیغمبر دی حقیقت قرآن نال، پیغمبر دا مزاج قرآن نال، پیغمبر دا معراج قرآن نال، پیغمبر دا میزان قرآن نال، پیغمبر دا اعلان قرآن نال، پیغمبر دا عنوان قرآن نال، پیغمبر دا بیان قرآن نال، پیغمبر دا اتقان قرآن نال، پیغمبر دا عنفوان قرآن نال، حتیٰ کہ پیغمبر دا عثمان قرآن نال، پیغمبر دا حبیب قرآن نال، پیغمبر دا رفیق قرآن نال، پیغمبر دا صدیق قرآن نال، پیغمبر دا فجر قرآن نال، پیغمبر دا ظہر قرآن نال، پیغمبر دا عصر قرآن نال، پیغمبر دا بدر قرآن نال، پیغمبر دا عمر قرآن نال، پیغمبر دا حبی قرآن نال، پیغمبر دا ولی قرآن نال، پیغمبر دا تکی قرآن نال، پیغمبر دا علی قرآن نال، پیغمبر دے اصحاب قرآن نال، پیغمبر دے ازواج قرآن نال، پیغمبر دا پیار قرآن نال، پیغمبر دے اسرار قرآن نال، پیغمبر دے انوار قرآن نال، پیغمبر دے اتوار قرآن نال، پیغمبر دے ادوار قرآن نال، پیغمبر دے اسرار قرآن نال، پیغمبر دی بہار قرآن نال، پیغمبر دی محفل قرآن نال، پیغمبر دی مجلس قرآن نال، پیغمبر دا منبر قرآن نال، پیغمبر دا بستر قرآن نال، پیغمبر دا منظر قرآن نال، پیغمبر دا محمل قرآن نال، پیغمبر دا عزم قرآن نال، پیغمبر دا جزم قرآن نال، پیغمبر دا رزم قرآن نال، پیغمبر دی قسم قرآن نال، پیغمبر دی دعا قرآن نال، پیغمبر دا حیا ادا بخاری دار راوی قرآن نال، پیغمبر دا حسب و نصب و جذب و قصوی قرآن نال، پیغمبر دا تقویت فتوہ وی قرآن نال، پیغمبر دا عروت عصوہ وی قرآن نال، پیغمبر دا عمدت قدوہ وی قرآن نال، پیغمبر دا سفر تے حضر وی قرآن نال، پیغمبر دا باطن تے ظاہر وی قرآن نال، پیغمبر دا اندر تے باہر وی قرآن نال، پیغمبر دا بر تے باہر وی قرآن نال، پیغمبر دی نظارت بصارت وی قرآن نال، پیغمبر دی صدارت امارت وی قرآن نال، پیغمبر دی حجت لجت وی قرآن نال، پیغمبر دی منت منت وی قرآن نال، پیغمبر دی سماجت لجاجت وی قرآن نال، پیغمبر دی مسرت وی قرآن نال، پیغمبر دی جدت جودت وی قرآن نال، پیغمبر دی محنت مشقت معونت وی قرآن نال، پیغمبر دی تبلیغ و تقریر و تصویر وی قرآن نال، پیغمبر دی تفسیر و تشریح وی قرآن نال، پیغمبر دی تنویر و تطہیر وی قرآن نال، پیغمبر سارا قرآن نال تے قرآن سارا بھرے محمد دی شان نال.